پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ آج دنیا بھر وچ بیوہ خواتین دا عالمی دیہڑا منایا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ کشمیری بیوہ اور نیم بیوہ خواتین تنازع کشمیر حل نہ ہونے دی وجہ دے خمیازہ بھگت رہی ہیں۔ بیوہ خواتین دا عالمی دیہڑا کشمیری بیوہ اور نیم بیوہ خواتین دے دکھاں دے بارے وچ بیداری پیدا کرنے دا دیہڑا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ 1989 دے کہن کے ہن تک 10,000 تے زیادہ نوجوان بھارتی فوجیاں دی حراست وچ غائب کیتے جا چکے ہیں۔ جبری گمشدگیاں دے ظالمانہ عمل سن مقبوضہ جموں کشمیر وچ نیم بیوہ خواتین کو جنم دیتا۔ گزرے ہوئے 35 سالاں دے مقبوضہ جموں کشمیر وچ بیوہ اور نیم بیوہ خواتین وچ تشویشناک حد تک واਧਾ ہویا۔ جنوری 1989 دی کہن کے 31 مئی 2023 تک بلغام بھارتی ریاستی دہشت گردی سن 22,960 کشمیری خواتین کو بیوہ زندگی گزارنے دوتے مجبور کیتا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ 2,000 تے زیادہ نیم بیوہ خواتین ہیں۔ اے او خواتین ہیں جنہاں دے خاونداں کو بھارتی شفاق فوجیاں سن گرفتاری تے بعد لاپتہ کیتا ہے، لیکن انہاں کو ہن تک مردہ قرار نہیں دتا گیا اور نہ ہی انہاں دے بارے وچ زندہ ہونے دی کوئی خبر ہے۔ ان نوجواناں دی بیوہ خواتین کو نیم بیوہ خواتین قرار دتا جا چکا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ ضلع کپواڑہ دے دردپورہ گرام وچ تقریباً 200 خواتین ہیں جنہاں دے خاوند بھارتی فوجیاں دی حراست وچ غائب ہوئے ہیں، جبکہ کپواڑہ دے ہی کنن پوشپورہ وچ 100 دے قریب خواتین دی اجتماعی آبروریزی دا واقعہ بھارت تے جمہوری دامن دے اوتے ایک بدنما داغ ہے جس کو کسی بھی صورت دھویا نہیں جا سکتا۔ بھارتی درندگی اور بربریت کا اندازہ اس گل دے لایا جا سکتا ہے کہ 29 مئی 2009 وچ شپیاں دی آسیہ اور نیلوفر دی اجتماعی آبروریزی اور قتل دا پوسٹ مارٹم کرنے والے 2 کشمیری ڈاکٹراں ڈاکٹر بلال احمد اور ڈاکٹر نگہت شاہین کو مودی حکومت سن برطرف کیتا ہے، کیونکہ انہوں نے اپنی پوسٹ مارٹم رپورٹاں وچ بھارتی درنداں کو ان 2 مظلوم کشمیری بیٹیاں دی آبروریزی اور قتل وچ ملوث ٹھہرایا سا۔ نہ ختم ہونے والی اذیت دی وجہ تے کشمیری بیوہ اور نیم بیوہ خواتین نفسیاتی مسائل دا شکار ہیں۔ بڑی تعداد وچ بیوہ اور نیم بیوہ خواتین دی موجودگی مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی بربریت دا منہ بولدا ثبوت ہے۔